اسلامی، روحانی اور تصوف سے متعلق ویڈیوز دیکھنے کے لیے ہمارے آفیشیل چینل خانقاہ سلامیہ صدریہ مجددیہ کو سبسکرائب کریں۔ جڑی گلاں میں کرنا پیا نا، یہ لکھیاں کتاباں کابرین جو ساریاں لکھیاں ہوئی نے، لیکن وہ اکثر ان لوگ یا تو مطالعہ نہیں کرتے، جانتے نہیں، اپنے مشائخ تو سکھیاں نہیں ہوندیاں، تے یا پھر بعض وجوہات دی بنا تو یہ گلاں کرتے نہیں، بعض وجوہات دی بنا تے یہ گلاں کرتے نہیں۔ بعض دفعہ یہ گلاں کیتے مسلک نو خطرہ پی جاندا ہے، مسلک نو خطرہ پی جاندا تو پھر وہ بڑا مشکل ہو جاتا قابو کرنا۔ ادھروں پھر جڑے مسلک دے پیچھے فنیئر بیٹھے ہوندے نے انہوں دائرے چوں کڈ دیندے، دائرے چوں کڈ دیندے۔ پچھلے دنوں چ مولوی قادری صاحب ہے نے، باقاعدہ میڈیا تو انہوں نے بیان چلایا اس گل کا، اتنی عقل مندی اور بصیرت اور بصارت کا مظاہرہ کیتا کہ مفتی منیب الرحمان صاحب نے باہر دے ملک چ کسی مسئلے دے تحت کہہ دیتا کہ سانو بریلوی کہن دی بجائے اہل سنت کہو، سانو بریلوی کہن دی بجائے اہل سنت کہو۔ تو وہ مولوی صاحب اتنا آپے تو باہر ہوئے پہ وہ کہندے نے کہ انہوں نے بدعت کیتی، بدعت سیئہ کیتی، انہوں نے توبہ رجوع کرنا چاہیے، انہوں نے اہل سنت دی جڑی سربراہی اور سرپرستی انہوں تو فوراً اتار دینا چاہیے، انہوں دی مخالفت کرنی چاہیے۔ انہوں نے بریلویت تو کیوں انکار کیتا؟ اہل سنت ہوندا ہی وہ جڑا بریلوی ہوندا ہے، جڑا بریلوی نہیں ہوندا وہ تو اہل سنت ہوندا ہی نہیں۔ یہ انہوں نے لمبی چوڑی تقریر دا لبے لباب ہے جڑا تمہیں میں سنانا پیا۔ انہوں نے کہا بھی میں تحریک بھی چلاواں گا، میں وہ چلے نہ چلے، کامیاب ہوئے نہ، انہوں نے جذبات ویکھو 80-90 سال عمر چ کیسے نے، اجے تکر نہیں سدھریا بابا، اتنی عمر ہو گئی تو اجے تکر سدھریا نہیں۔ انہوں امت مسلمہ ساری فیل نظر آمدی پی۔ ویکھو چلو تو دیوبندیاں نو نہ مان اہل سنت، کلے بھابیاں نہ مان، چلو 2-4 ہزار بندہ کڈ دے وچوں اہل سنت، ٹھیک ہے، تو تیرا اپنا 2-2.5 ہزار بندہ ہے، اندے نال تو میاں وہ حنبلیاں نو، شافیاں نو، مالکیاں نو کدھر سٹی جانا باہر کڈ کے؟ دیوبندیاں نال تیری اڑ پھاسے چلو انہاں دفعہ کر پراں، 2-2.5 ہزار بندہ وہ کڈ دے وچوں، 10-1500 800-900 بندہ بھابیاں دا وہ بھی کڈ دے وچوں۔ وہ جڑے ٹیراں دے حساب نال نے باقی حنبلی، مالکی، شافی وہ کدھر جان گے؟ تو جہے حنفی دوسرے ملکاں دے وچ نے جنہاں نو پتہ ہی نہیں گا بریلویت دا بیچاریاں نو، وہ جے تک اس سورج تو دی روشنی تو آشنا ہی نہیں ہوئے، انہاں تے سورج اجے طلوع ہی نہیں ہویا، انہاں نو کیوں کڈی جانا اہل سنت چوں؟ چلو یہ تو منکر نے 2 گھر جڑے اتنے بیٹھے نے تو اجے بھی بریلوی نہیں ہوئے، انہاں نو پتہ بھی بریلویت دا پھر نہیں ہوئے، چلو انہاں تو کڈ دیو وچ۔ باقی ساری دنیا نو صاف ہی انہیں اعلان کر دیتا، انہوں نے کہا جڑا بریلوی نہیں ہے وہ اہل سنت کدوں ہے؟ وہ کتنے کمال گل کیتی۔ اس عمر دے وچ، اس عمر دے وچ سدھرن دی کوئی سبیل پیدا نہ ہو سکی، سدھرن دی کوئی نہیں۔ تو بندہ جلے پچھلی عمر جانا نا تو اس نے کچھ ہوش واس قائم ہو جاندے نے، آخرت دا فکر پیندا تو غلط سلط گلاں تو پرہیز کرنا شروع کر دیندا، بلکہ نرم پی جاندا ہے، بلکہ نرم پی جاندا ہے۔ اور جڑیاں پہلے زندگی چ جوش جذبے دے زمانے چ کیتیاں ہوندیاں نے اندے تو بھی توبہ کرن دی کوشش کردا ہے، بلکہ دبے الفاظ چ توبہ کر ہی جاندا ہے، دبے الفاظ چ عوام دے سامنے توبہ کر ہی جاندا ہے۔ تو وہ یہ بڑا وڈا مسئلہ ہوندا ہے، وہ مسلک نو خطرہ پی جاندا ہے۔ تو مسلک دے اندر جی اپنی پوزیشن ہوندی ہے اس ویلے پچھوں اگلے کڈ دیندے نے، فنیئر جڑے بیٹھے ہوندے نے۔ تو سانو یہ مسئلہ تو ہے کوئی نہیں، بالکل اللہ کا شکر ہے، الحمدللہ۔ اسی اس گل تے بڑے خوش ہاں کہ اللہ تعالیٰ نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت چ بغیر کسی ساری کوشش تو پیدا فرمایا، اپنے محض فضل نال سانو اپنے آخری نبی جنہاں دا امتی ہونے واسطے نبی دعاواں کرتے رہے، اس امت چ سانو اپنے فضل نال پیدا فرمایا۔ اس تو بعد ساڈے تے فضل اور احسان فرمایا ہے کہ امام الائمہ سراج الامہ، امام اعظم استاد، تمام ائمہ دے استاد اور بزرگ امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ دے نال ساڈی نسبت پیدا فرما دیتی، اپنے فضل نال میں سانو امام بھی وہ دیتا جڑا سارے اماماں دا امام ہے، سارے اماماں دا فقہ دے جننے امام نے وہ سارے دے سارے کندے شاگرد نے؟ امام ابو حنیفہ دے شاگرد نے، ٹھیک۔ انہوں نے سانو مقلد بنا دیتا، انہوں نے ساری نسبت جوڑ دیتی، انہوں نے تعلق جوڑ دیتا۔ تو جے مشرب والے پاسے جاؤ، بزرگان دین دے طریقے والے پاسے جاؤ، بزرگان دین دے سلسلے والے پاسے جاؤ، اس نسبت پاسے جاؤ تو امام ربانی مجدد و منور الفسانی ابو البرکات بدر الدین شیخ احمد فاروقی سرہندی جڑے کہ تمام سلاسل اولیاء اللہ دے بزرگاں دے بزرگ نے،
اور صاحب کمال شخصیت، مجتہد عالم دین اور بہت بڑے علمی مقام دے اتے فائز اور بہت بڑے تقوی اور پرہیزگاری اور ولایت دے اعلیٰ ترین مقام قیومیت تے فائز جڑی شخصیت ہے انہاں نال ساڈی نسبت جوڑی۔ ہن انہاں سمندراں نوں چھڈ کے سانوں کیڑی لوڑ ہے ندیاں نالیاں چ وڑن دی؟ اتھے اسی جا کے کیڑا کوئی تمغہ گل چ پوا لینا؟ یہ تمغہ تو یہو جہی ہے بھی ایک دن پاندا بندہ دوجے دن پچھوں لاہن والا تحریک چلا دیندا ہے۔ نہیں سمجھے گل؟ تمغہ پان دی لوڑ کے الحمدللہ مسلمان ہاں، الحمدللہ الحمدللہ حنفی ہاں، الحمدللہ ثم الحمدللہ نقشبندی مجددی ہاں، قادری ہاں، سور وردی ہاں، چشتی ہاں۔ ہور سانوں کی چاہیے؟ نبی علیہ السلام تو بعد ساری امت نے 4 بندیاں تے اتفاق کیتا، کون سن؟ ابو بکر، عمر، عثمان، علی رضوان اللہ تعالی علیہم اجمعین و علیہم السلام۔ وہ برکتاں والی شخصیتاں۔ اس تو بعد فقہ دے وچ ساری امت نے 4 بندیاں تے اتفاق کیتا اور 4 بندے نوں منیا۔ امام اعظم ابو حنیفہ جڑا سارے امام دا پیو ہے، اس تو بعد امام مالک جڑے امام مدینہ نے، اس تو بعد امام شافعی جڑے بہت بڑے امام نے فقہ دے، اس تو بعد امام احمد بن حنبل جڑے ایک صاحب کمال امام نے فقہ دے۔ یہ 4 شخصیتاں ایسیاں بے شمار فقہ دے امام نے، لیکن اللہ تعالیٰ نے انہاں 4 شخصیتاں نوں ایسا عروج عطا فرمایا، ایسی مقبولیت عطا فرمائی کہ معلوم ہی ہوندا ہے کہ فقہ دے 4 امام نے، فقہ دے 4 امام۔ اس تو بعد انہاں تے ساری امت نے اتفاق کیتا۔ اس تو بعد 4 بندے جڑے نے تقوی اور پرہیزگاری دے معاملے چ، اللہ تعالیٰ دے نال محبت اور قرب دے معاملے چ، اللہ تعالیٰ دے نال محبت اور اللہ تعالیٰ دے عرفان حاصل کرن دے معاملے چ، وہ 4 بندے مشہور و معروف ہوئے۔ حضرت شہاب الدین سہروردی رحمۃ اللہ علیہ، حضرت خواجہ معین الدین چشتی رحمۃ اللہ علیہ، حضرت سید عبد القادر جیلانی محبوب سبحانی رحمۃ اللہ علیہ، حضرت خواجہ خواجگان شاہ بہاؤدین نقشبند بخاری رحمۃ اللہ علیہ۔ یہ 4 بندیاں نوں ساری امت نے انہاں دی بزرگی نوں منیا۔ ہن اج جو مرضی کو کہی جاوے اندے کہنے نال کوئی فرق نہیں انشاءاللہ پیندا۔ صدیاں تو انہاں لوگ انہاں بزرگان دین نور انہاں دے سلسلے نوں ساری امت مندی پئی، نہیں سمجھے گل؟ اور نقشبندی طریقے دے وچ بہت بڑے شیخ امام ربانی مجدد الفسانی آئی آج تشریف لائے، جنہاں دی وجہ نال اللہ تعالیٰ نے سلسلہ عالیہ نقشبندیہ مجددیہ نوں ہور 4 چاند لا دیتے، اور انہاں دا غلبہ اور شہرت، انہاں دا دبدبہ اور انہاں دا مقام و مرتبہ تمام سلاسل اولیاء اللہ دے اتنے حاوی ہویا، اور انہاں نوں تمام بزرگان دین نے بزرگ منیا۔ انہیں وڈے لوگاں نال نسبت اور تعلق ہون تو بعد پھر ایسے لوگاں نال نسبت اور تعلق کرنا اور ظاہر کرنا اور پیدا کرنا اور ان دے وچ لڑائیاں جھگڑے کرنا اور فسادات کرنا کہ جڑے متنازع شخصیات نے امت دے وچ، کی نے امت دے وچ متنازع شخصیات نے، وہ ایکڑی عقل مندی والی گل ہے۔ اس واسطے پھر بہت ساری گلاں چھڈنیاں پیندیاں نے، جس مرضی فرقے نال تسی جڑ جاؤ گلاں وچوں چھڈنیاں پیندیاں نے، کچھ مننیاں پیندیاں نے، 70 گلاں صحیح تے 30 غلط بھی نال آمنا و صدق نہ کرنا پیندا، کیونکہ اس جڑا ہوندا ہے مسلک ہوندی تے بنیاد ہی ساری انہاں گلاں تے ہوندی جڑیاں لڑائی پانے والیاں ہوندیاں نے، انہاں نوں کڈھ دو وچوں تے پیچھے 70% تے سارے متفق نے، پوری امت متفق نہیں سمجھے گل؟ اللہ تعالیٰ سمجھن دی توفیق عطا فرمائے۔ تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا